کہ تسی تانوں کوئی کم کاج نہیں لیکن سیک ضرور حاصل کرتے رہے ہو۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اس واسطے وضاحت فرمائیاں، آقا کونین فرماتے ہیں لا تصاحب الا مومنا ولا یاکل طعامک الا تقی۔ وہ لوگوں میرے منن والے ہو، کسی مومن تو ہٹ کے کسی نہ یارانہ نہ نایا نے۔ تواڈے دوست کون ہون؟ نیک لوگ ہون، نمازی پرہیزی دیندار لوگ ہون۔ یہ تواڈے اٹھک بیٹھک ہوئے، تواڈی بیٹھک دے انداز، تواڈے چلن پھرن دا ساتھ یہ نیک لوگاں دا ہوئے۔ جتھے نیک لوگ ہون اوتھے مجلس لایا کر، جتھے نیک لوگ ہون انہاں دے ساتھ ساتھ رہیا کر، انہاں دے نال اٹھیا بیٹھیا کر، انہاں نال کھایا پیا کر۔ تے اللہ نے تینوں مال دیتا ہے، اللہ دا پیغمبر فرماتے نے ولا یاکل طعامک الا تقی۔ تواڈا کھانا متقی بندے تو ہٹ کے کوئی نہ کھائے، گندے بندیاں نوں کھانا کھلانا یہ بھی نبی پاک نے منع فرمایا۔ آقا فرماتے نے کوشش کریا کرو تہاڈا کھانا تہاڈا مال کوئی استعمال کرے کہ وہ نیک بندہ ہوئے، نمازیاں تے خرچ کریا کر، دین لوگاں نوں دعوتاں دیا کر، دین لوگاں دے نال اپنی مدد سجایا کر، دیندار لوگاں دی خدمت کریا کر، انہاں نوں کھانے کھلایا کر۔ اے سونے پیغمبر دا فرمان ہے۔ آئیے ذرا غور فرمائیے کہ ہور حدیث اندر نبی پاک نے دوئے دور گل سنوا دیتی ہے، جڑے سکار نے سارے مکا دیتے ہیں۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں قیامت والا دن ہوئے گا، اج تے اسی اس مسئلے نوں سمجھتے نہیں۔ ساڈے جرانے شرابیاں نال بھی نے، ساڈے جرانے جادوگراں دے جناب، ساڈے جرانے مشرکاں دے نال، ساڈے جرانے زانیاں دے نال، ساڈے جرانے چوراں ڈکیتاں دے نال۔ اسی کہندے ہاں کہ انہاں نال یاد نہیں رکھیے دنیا تے کیویں زندگی بسر ہوے گی۔ یاد رکھی اس مسئلے نو حساسیت نہ دیتی، پھر یاد رکھی کل قیامت والا دن ہوئے گا۔ سرکار مدینہ دی سچی زبان تو نکلے الفاظ نے، آقا فرماتے ہیں المرء علی دین خلیلہ فلینظر احدکم من یخالل۔ فرمایا قیامت والے دن بندہ اپنے خلیل اپنے جگری یار دے دین تے کھڑا کیتا جائے گا۔ تسی اج دنیا تے ویکھ لو ساڈا یارانہ کتھے وے، جے تے دیندار لوگ نے پھر تہاڈا سنگی دیندار نہ ہوئے گا۔ جے نبیاں صدیقاں شہیداں دا ساتھ جاندے ہو، صالحین دا ساتھ جاندے ہو، پھر اج دیکھ کے یارانہ ہاں سلام دعا لینا ہور چیز ہے، ایک نائی نہ سلام دعا لینا ہور چیز ہے، ایک دلی لگاؤ رکھنا، ایک کسی نہ پیار کرنا، ایک کسی نہ محبت رکھنا، ایک کسی نہ یاد رکھنا، کسی نہ نظروں نیاز دے کرنا سمجھنیاں سمجھانیاں، کسی نال اٹھنا بیٹھنا ہر وقت وہ چلنا پھرنا۔ اے بندے دا خیال کر، ایک تے بے نماز دے نہیں، اے بے دین دے نہیں، اے مشرک بدعتی دے نہیں، اے کافر بے ایمان دے نہیں۔ جے ہے تے پھر یاد رکھی کہ اج تو پویں نمازاں پڑھی جا، پاویں روزے رکھی جا، جے اج تو فکر نہ کیتی کل قیامت والے دن تیرا حشر بھی ہور گندے لوگاں دے نال ہوئے گا، تے چنگیاں دے نال رہے گا، چنگیاں دے نال لگ جائے گا۔ او چنگیاں دے نال لگیاں میری چوری پھل پے، بندیاں دے نال لگیا میرے اگلے بھی ڈٹ گئے۔ یہ کوئی چھوٹا مسئلہ نہیں، اتنے نماز روزہ حج زکات ضرور ہے، لیکن یہ بھی ایک ضروری عمل ہے کہ یہ صحیح ہویا کہ پھر یاد رکھی تیری نمازاں بھی کسی کھاتے لگ جان گیا، تیرے روزے بھی کسی کھاتے لگ جان گے۔ یہ تیری صحبت ٹھیک نہ ہوئی تینوں جہنم دا بالن بنا دے گی، پھر پہچانتا پھرے گا۔ اج نماز نہیں پڑھ، جرانہ بھی نیکاں دے نال رکھ، جے نماز دا تحفظ کرے گا تے بچے گا، جے نہیں تے پھر نبی پاک نے فرمایا المرء الرجل علی دین خلیلہ۔ ایک آیا کہنے لگا اللہ پیغمبر قیامت کدوں آئے گی؟ نبی پاک نے فرمایا تیاری کی، کہنے لگا اور بڑی تیاری تے کوئی نہیں، فردی فردی نمازاں پڑھ لینا، فردی فردی روزے رکھ لینا، فردی فردی صدقات زکات دے دینا۔ ایک تیاری پوری ہے، مینوں دلوں تہاڈے نال پکی سچی محبت ہے کہ نبی پاک نے فرمایا المرء مع من احب، پھر خوش ہو جا میرے صحابی کہ میرے نال محبت پوری ہے، یہ یارانہ پکا دے، یہ دوستی پوری ہے، یہ صحبت پکی ہے۔ پھر یاد رکھی بندہ قیامت والے دن اسے نال اٹھے گا جس نال وہ پیار کرتا رہا ہوئے گا۔
شیخ سعدی علیہ رحمان میں چند واقعات دی نظر بھی کرا تو آٹی گوش گزار کرا. ایک باغ چ گئے گلستان سعدی اندر واقع باغ چ گئے نا ایک پھول ٹوٹ کے گلاب دان زمین تے انہاں مٹی دی گٹھ بھری تے کوڑ کیتی نک دے تے مٹی تو خوشبو آئے پئی. شیخ سعدی بڑے حیران ہوئے یہ پھول تے نہیں یہ تے مٹی ہے یہ جو خوشبو کیوں تے کہنے لگے مٹی ہے کی وجہ. مٹی نے زبان حال نہ بول کے کیا زبان حال دا مطلب ہوتا ہے اللہ زبان دے تیری گل کہے تے کہنے لگی شیخ سعدی میری کی اوقات سی میں تے پیراں تھلے رولن والی میں تے پیراں تھلے دبی جان والی مینوں تے لوگ رول کے لنگ دے نے لیکن ایک بات ہے میری حیثیت کچھ نہیں سی لیکن میری صحبت چند دن گلاب دے پھول نہ رہی یہ بھی وجہ تو میرے تو خوشبو آ رہی ہے. یہ فرماتے ہیں جمال ہم نشی در من حسن کد وگرنہ من ہما خاتم کے حسدم. جمال ہم نشی در من حسن کد وگرنہ من ہما خاتم کے حسدم. چند دیر پھولوں کی صحبت ملی ہے کہ آج میرے تو خوشبو آگے وہ کرنا میری کو آپ کی سی مٹی. کشف المحجوب دے اندر علی حجویری جنہوں لوگ داتا کہتے ہیں نا داتا دے اسمانہ تے ہے جنہاں مر جائے وہ داتا نہیں ہوتا. اسی تے علی حجویری کہاں گے علی حجویری علیہ رحمان کتاب لکھی ہے کشف المحجوب. صوفی جان دے لوگ پڑھتے بھی دے علماء کرام کو بھی ہے وہ دے اندر ایک واقعہ نقل فرماندے نے ایک بندہ دیکھیا بیت اللہ کا طواف پہ کرے تے نال دعا کرے اللہم اصلح اخوانی اللہ میرا جنازہ ٹھیک کر دے میرے دوستاں بھی نیک کر دے. پوچھنا لگا کہنے لگا جی چوہدری صاحب جناب والا تسی اتنا خرچہ کر کے آئے ہو کوئی رب کو معافی مانگ لو کوئی اپنے واسطے بیوی بچے واسطے اپنے واسطے مغفرت کی دعا کر لو بس آئی کہیں جا رہے ہو. وہ کہنے لگا لما لا تدو فی هذا المقام میں دعا اس مقام تے کیوں نہ کرا. انہوں نے کہا کی وجہ ہے. کہنے لگا سمجھ مسئلہ یہ ہے حج کر کے میں واپس جاواں گا میرا جرانہ اگر چنگے لوگاں جو یا فائن صالحہ صالحت عملہم اگر میرے دوست میری اٹھن بیٹھ کے چنگی ہوئی تے میرا حج قبول ہو جائے گا میں بھی حج تے پکا رہاں گا دیندار رہاں گا. تے واپس گیا تے اوتھے مینوں گنجیاں دا ساتھ نصیب ہو گیا میرا جرانہ گندا ہو گیا کتے اے نہ ہوئے میرا حج انہاں تے بیٹھ کے برباد ہو جائے. قرآن کہندے فلا تقعدوا معهم بہنا نہیں دے. اللہ فرماتے ہیں وَمَن يَتَوَلَّهُم مِّنكُمْ فَإِنَّهُ مِنْهُمْ جنہاں بندہ جتنا پیار رکھے گا دنیا اندر قیامت والے دن وہ دے نال اٹھایا جائے گا. اور سوچنا اسی ہے شرابیاں نہ یاری لانی ہے بھنگیاں نہ دوستی رکھنی ہے یا زانیاں بدکاراں نہ دوستی رکھنی ہے کہ دیندار نمازی پرہیزی نہ دوستی رکھنی ہے. ساڈی بیٹھک کدھر ہوئے ساڈے ارادے کدھر ہون آؤ اپنے زاویے بدلیے دوستیاں دے. اج بلا والبرا کتاباں محدثی نے لکھیاں نے کدی غور نہیں کیتا اسی سمجھے بس نماز دا نام دین ہے حج دا نام دین ہے زکات دا نام دین ہے تاکہ ارادہ جو مرضی لگا پھرے. جے یرانہ ٹھیک نہیں سیانے سچی کیا جیسی بیٹھک ویسی صحبت. نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا نا ایک خادم سی ہے یہودی پتر سی شیطون دا نام سی بشواس دا بیٹا سی خدمت کر دینی انہیں آ کے اپنے ابے تو چوری نبی صلی اللہ علیہ وسلم نے بیمار سی تے ماں واسطے گئے ویکھیا ساواں دی تنی ٹٹن دے دینے ماں باپ رہندے پھر ان کا نام کر دیتا آئیے سینا رامی دا سب تو پہلا سبجیکٹ دے کہ اپنے والدین کے اچھا سلوک کر کہ ماں باپ پر اچھا سلوک نہیں کرے گا پھر بھی نبی پاک نے ترتیب دی تھی کیسے خرچ کرنا فرمایا بر امک وابوک واختک واخوک فنادنا
ثم ردنا. نبی پاک نے فرمایا تو اگر حسن سلوک کرنا ہے تو پہلے اپنی ماں نہ کر، پھر اپنے باپ نہ کر، پھر اپنے بہن بھائیوں سے خرچ کر، پھر اپنے قریبی رشتے دار جو قریب ہوتا جاتا ہے جی رشتے داری ہے انہوں نے اچھا سلوک کر، جی انہوں صدقہ خیرات دے گا اپنے قریبی رشتے دار، اللہ تینوں ڈبل اجر نصیب فرمائے گا. ماں باپ کا رشتہ یہ انمول رشتہ ہے، یہ قدر کر لو، اج انہوں کی خدمت کر، انہوں تے خرچہ کر، انہوں تے سرمایہ کاری کر، یہ تیری دنیا بھی بہتر بنا دے گا، تیری آخرت بھی بہتر فرما دے گا. اج در در کے ٹھوکرا کھانا پھرنا ہے، در در کے دھکے کھانا پھرنا ہے، پیڑاں دی گولیاں جوڑے چ پڑنا ہے، انہاں دے سارے کچھ ناز نخرے برداشت کرنا ہے. وہ کھمتر نے نمازی نہ روزے دار بس ہوں جت جلیاں پا کے تیرا ایمان بھی لٹ دے، تیرا اسلام بھی لٹ دے، تیری بڈھی ماں 70 ولیاں تو بہترین ولی تیرے گھر اندر موجود ہے، وہ کو دعا کر، وہ خدمت کر. آؤ میں دعوت فکر دیا کے بات مکا دیا. رشتے ماپیاں دے، رشتے ماپیاں دے ہوندے نے انمول، رشتے ماپیاں دے ہوندے نے انمول، اے رشتے انمول میرا، اے رشتے انمول میرا، تقریب نہ تول، رشتے ماپیاں دے ہوندے نے انمول. عظمت سن لو ماپیاں دی نہیں افدی ایتھے کہنا. ماں دی قدر کی اوف نہیں کہنا کہ وہ فربیدہ کیے وہ دے اندر ہوتا جب ناکر اندر میل ہی پھر جاتی، اتنی میل بھی دل چ رکھنی ماں باپ کے بارے ایک جرم ہے تے گناہ ہے، لیکن دی بربادی کا سبب ہے. میں دعوت فکر دیا ہاں عظمت ہن سن لو ماپیاں دی نہیں جو فجی ایتھے کہنا، نہ چڑکی نہ روکی ٹوکی جے تو سکھی رہنا، نہ چڑکی نہ روکی ٹوکی جے تو سکھی رہنا، حرم رکھی تو لہجہ اپنا اونچا کدی نہ بول. رشتے ماپیاں دے ہوندے نے انمول، ماں دے پیارا تھلے جنت کر کے راضی لینا تو، ماں دے پیارا تھلے جنت کر کے راضی لینا تو. دے دعاواں لے دعاواں، لے دعاواں دے دعاواں، تیری مراداں پا لے تو. ماں باپ دی کر کے خدمت چن چن کے موتی مول، رشتے ماپیاں دے ہوندے نے انمول. جس گھر وچ ماں باپ دی ہوون، بڑے خوش نصیب نے لوگ جنہاں دے والدین زندہ نے، اللہ جنہاں دے زندہ نے خدمت کر کے جنت حاصل کر دی توفیق نصیب فرما. تے اللہ ساڈے ورگے گناہگاراں دے جنہاں دے ماں باپ دنیا تو چلے گئے، اللہ سانو صبر بھی دے دے، اللہ ساڈے ماں باپ دے قبراں نوں جنت بھی بنا دے. ہاں ماں جس گھر وچ ماں باپ دی ہون، جس گھر وچ ماں باپ دی ہون، او گھر جویں کیاری ہے. جس گھر وچ ماں باپ دی ہون، او گھر جویں کیاری ہے. ماپیاں دی خوشبو نال مہکدی چار دیواری ہے. ہر ویلے اوتھے رحمت وسدی، ہر ویلے اوتھے رحمت وسدی، نالے بابرکت ماحول. ماپیاں دے رشتے ماپیاں دے ہوندے نے انمول. گھر وچ رونق امید بہاراں، گھر وچ رونق امید بہاراں ماپیاں نال ہی ہوندیاں جے. گھر وچ رونق امید بہاراں ماپیاں نال ہی ہوندیاں جے. گھر وچ رونق امید بہاراں ماپیاں نال ہی ہوندیاں جے. ٹر جان جدوں ماپے سجنوں، ٹر جان جدوں ماپے سجنوں، پھر دن بھی راتاں ہوندیاں نے. ٹر جا جدوں ماپے سجنوں، ٹر جا جدوں ماپے سجنوں، پھر دن بھی راتاں ہوندیاں نے. یوں سبھڑو تارک اڑو ویلا نہیں آنا، جدوں بندے سی ماں دے کول. یوں سبھڑو ویلا نہیں آنا، ہاں تارک اڑو ویلا نہیں آنا، جدوں بندے سی ماں دے کول. رشتے ماپیاں دے ہوندے نے
الأمور